لگائے بیٹھے ہیں۔ ادھر میرے حال ویکھو تو نیندر آئی کی کرن ڈے ہوئے دھیان ادھر کرو سارے کہو جاؤ سبحان اللہ۔ بندہ نہیں کو بولدا تسی تے کم از کم بولو دھیان لگے ہو سارے تسی محفل وچ بیٹھے ہو کہو ذرا سبحان اللہ۔ جو آستان سے تیرے لو لگائے بیٹھے ہیں، خدا گواہ ہے وہ دنیا پہ چھائے بیٹھے ہیں، جو آستان سے تیرے لو لگائے بیٹھے ہیں، چمک رہی ہے جبینیں تیرے غلاموں کی، چمک رہی ہے جبینیں تیرے غلاموں کی، تجلیات کے سیر سجائے بیٹھے ہیں، تجلیات کے سیر سجائے بیٹھے ہیں۔ اور اگلا شعر بڑا قابل غور ہے جڑا یہ بھی نہ سمجھ سکیا پھر وہ اپنے نصیب نے جو میں کہنے لگا حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم کی عظمت کے اندر شعر ہے جڑا انہوں نے نام سمجھیا وہ پھر اپنا نصیب ہے۔ وہ ویکھو بندہ مسیتے آ کے ستا پیا جو بیچارے نوار جا کے منی تے سو انہوں ہلائی جرا ایک بندہ اللہ رب العالمین توفیق دے تے مسجد میں آ کے سون رہے ویکھو بندے اچھی کہو ذرا سبحان اللہ۔ میری کم از کم تقریر ہے جنہوں نے آخری بندے تک میں سارے ہوئے نہ پیا جڑا بندہ نہ بولیا میں انہوں پوچھاں گا تیروں کی تکلیف ہے کیوں نہیں تو بولدا اللہ دے گھر آ کے جڑا نہ بولے پھر وہ اپنے نصیب نے شعر جڑا میں پڑھ لگا ذرا قابل توجہ ہے یہ وچ بولنا پینا تے تانوں دسنا پینا کیسا لگا ہے۔ ایک ہم ہے ایک ہم ہے جو اپنوں کے دل نہ جیت سکے، ایک ہم ہے جو اپنوں کے دل نہ جیت سکے، وہ دشمنوں کو بھی سینے لگائے بیٹھے ہیں، وہ دشمنوں کو بھی سینے لگائے بیٹھے ہیں، دعوت محبت دا ساری دنیا کر دیئے، دعوت محبت دا کائنات کر دیئے، اصل گل حقیقت ہے سمجھنے والیاں ایک ہم ہے جو اپنوں کے دل نہ جیت سکے، وہ دشمنوں کو بھی سینے لگائے بیٹھے ہیں، وہ دشمنوں کو بھی سینے لگائے بیٹھے ہیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ حیدری، عظمت مصطفیٰ۔ نہایت ہی واجب الاحترام معزز سامعین اکرام، عزت و احترام دے لائق بزرگوں دوستو عزیز ساتھیو، اللہ سونے دا شکر ہے جس خالق و مالک نے اپنے کرم و فضل دے نال توانوں اور مینوں اپنے گھر چند کڑیاں بہن دا موقع نصیب فرمایا ہے۔ اللہ تعالیٰ حضور دے جوڑیاں دا صدقہ ساڑی ساریاں دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔
جتنے احباب تشریف لے آئے ہو اللہ تعالیٰ دارین دیاں سعادتاں دے نال مالا مال فرمائے۔ اسٹیج دے اتے تشریف فرمانے خطیب اہل سنت واضح شیریں بیان حضرت علامہ مولانا قاری محمد اکبر سعیدی صاحب زیدہ شرفہ اور حضرت علامہ مولانا قاری محمد ولید نقشبندی صاحب زیدہ شرفہ تشریف لے آئے نے خوش آمدید کہنے خطیب پاکستان واضح شیریں بیان حضرت صاحبزادہ والا شان علامہ قاری محمد سعید نقشبندی صاحب زیدہ مجدہ زیدہ شرفہ اطال عمرہ میرا چھوٹا ویر ہے اللہ تعالیٰ ادھے علم و عمر دے اندر مزید برکت عطا فرمائے۔ تھوڑی مسجد امام و خطیب نے ماشاءاللہ رونقاں لگ گئیاں نے مسجد وچ آئیے اللہ دے گھر سارے سونے ہوندے نے لیکن اسی تے ہن پاکستان پھرن والے لوگ ہاں سانوں پتہ ہے جدوں مسجد وچ داخل ہوئیدا ہے تے مسجد دیاں رونقاں تے مسجد دی سجاوٹ ویکھ کے تے مسجد دے خطیب تے نمازیاں دی پہچان ہو جاتی ہے۔ اللہ تعالیٰ جڑے مسجد دے نمازی نے اللہ تعالیٰ امام خطیب اور نمازی اللہ تعالیٰ ساریاں دی خیر فرمائے۔ اور ساڑھے دور دراز تو مہمان تشریف لے آئے نے محترم المقام عزت ماب جناب ساڑھے بھائی چودھری مہر محمد ریاض صاحب گجرہ والے تو تشریف لے آئے نے اور ساڑھے بھائی محمد نواز صاحب شیخو پورے تو تشریف لے آئے نے اور اسی طرح دور دراز تو مہمان ساڑھے تشریف لے کے آئے نے بھائی محمد ریاض صاحب یہ بھی شیخو پورے تو آئے نے اور اللہ تعالیٰ حضور دے صدقے جنہیں حضور دے غلام آئے نے سارے دی حاضری قبول فرمائے۔ اج دی محفل بس سلسلہ دستار فضیلت ساڑھے پیارے بھائی جان جناب اختر علی فوجی صاحب انہوں دا بیٹا ساڑھا بچہ ہے محمد شاہزیب اختر اللہ دا شکر ہے کہ اللہ تعالیٰ نے بچے دے سینے دے اندر 30 پارے قرآن میرے مالک نے توفیق بچی کرم فرمایا کہ بچہ 30 پارے قرآن حافظ ہو گیا ماشاءاللہ۔ اور او دی خوشی دے اندر ایک بندہ ماڑا ہوئے غریب آدمی ہوئے تے مزدور بندہ ہوئے تے پھر بچہ حافظ قرآن ہوئے تے او دی خوشی وچ اینا خرچہ کرے سارے رشتہ داراں بلائے بھیناں بھراواں بلائے تے انہاں دے واسطے دعوت پکائے تے بڑے وڈے دل دی گل ہے تے پھر بھین بھرا بھی انج دے ہون میں بیٹھا آ کے محفل دے اندر کوئی نقیب اٹھدا پیا تاں یا خطیب اٹھدا پیا تاں یا کوئی نعت خواں اٹھدا پیا تاں تے بھراواں بھی بھراواں دا حق ادا کردے نے پے کہ انہوں بھرا نوں کلیا نہیں چھڈیا سارے بھرا دے نال الحمدللہ بازو بن کے بیٹھے نے مزدور اور اللہ تعالیٰ حضور دے صدقے ساریاں دی حاضری قبول فرمائے۔ کہو ذرا سبحان اللہ۔ تو زیادہ لمبی چوڑی تقریر دا ٹائم نہ میں کرنی ہے لمبی چوڑی تقریر واسطے اسی تے آیا ایک بچے دی خوشی دے اندر اپنے بیٹے دی خوشی چاہیاں اور کوشش کرانگا کہ بہت جلد جیڑی میں گل شروع کراں انہوں سمیٹیے تے تسی بھی آرام نال سمو تے اسی بھی گھروں گھر ہی جائیے کیونکہ ساڑھا شب و روز الحمدللہ سلسلہ اس طرح اجے چلدا پیا ربیع النور شریف تو پہلے دے شروع ہوئے ہیں تے اجے الحمدللہ اس طرح چل سو چلے۔ سلطانی صاحب یہ میرے بڑے آج تو 25 سال پرانے دوست نے بلکہ اس تو بھی زیادہ ٹائم ہونا ہے اور کنیا دنہ تو میرے نال ہی نے حضور دیاں محفلاں تسی انہاں دے گلے تو محسوس کر ہی رہے ہوگے تے شکر ہے اللہ تعالیٰ دا کہ اج بھی اسی انجی چلنے پہ اللہ دا شکر ہے لکھ لکھ وار بلکہ اسی شکر ادا ہی نہیں کر سکتے جنہیں ساڑھے ورگے گناہ گاراں ساڑھے ورگے نکمیاں اپنے محبوب دے ذکر واسطے پسند فرمایا ہے کہ اسی حضور دا ذکر کر دے پھرنے ہیں اور گلی گلی حضور دا ہوکہ دے رہے ہیں اور دعا دینے ہیں اللہ تعالیٰ سارے مسلمانہ دی اولاد دے سینے دے اندر قرآن دی شمع روشن فرمائے اور بڑے نصیباں والیاں و ماواں بڑے مقدراں والیاں و ماواں ہوندیاں نے بڑے نصیباں والے و باپ ہوندے نے بڑے مقدراں والے و باپ ہوندے نے کہ جنہ دی اولاد ممبر تے بیٹھ کے حضور دا ذکر کر دیے اے جملے نو جن نے سمجھنا ہے انہوں سمجھ آنی ہے جدے کنوں دی کولوں دی لنگ جانی انہوں کی پتہ میں کی کہہ رہا
کسی دا پتر حوالدار بنے تو انہوں بڑی خوشی ہے، کسی دا پتر تھانے دار بنے تو انہوں بڑی خوشی ہے، کسی دا پتر وکیل بنے تو انہوں بڑی خوشی ہے، کسی دا پتر منسٹر بنے تو انہوں بڑی خوشی ہے، کسی دا پتر دنیا دے اتے بڑی ہون بڑی دور دی گل ہون تے عام سپاہی لگ جائے تے مہنگائی دا دور ہے، بندے نو بڑی خوشی ہوندی ہے میرا پتر پولیس وچ لگ گیا ہے۔ لیکن اے دنیا داری دیاں ساڑیاں مجبوریاں نے، اصل خوشی اس باپ نو ہے جدا بچہ قرآن دا حافظ بن گیا ہے۔ اور علماء تشریف فرمانے، کیوں جی سیدی صاحب، علماء تشریف فرمانے اج تک اساں نہیں قرآن دی کوئی ایسی آیت پڑھی، اج تک اساں حدیث وچ کوئی ایسا فرمان نہیں پڑھیا کہ حضور نے فرمایا ہوئے جدا پتر وزیر اعظم ہویا وہ قیامت والے دن اپنے ماں پیو نو تے 10 خاندان دے ہور بھی لے کے جائے گا۔ اساں نہیں پڑھیا کہ کوئی وکیل ہوئے گا تے 10 خاندان دے ہور بھی لے کے جائے گا۔ اساں نہیں پڑھیا کوئی جج لگے گا تے 10 خاندان دے ہور بھی لے کے جائے گا۔ جدوں پڑھیا ہے یہی پڑھیا ہے، کیوں جی سیدی صاحب، جیڑا حافظ قرآن ہو گیا 10 نانکیاں وچوں تے 10 دادکیاں وچوں ماں پیو تو علاوہ میرا رب فرمائے گا جنوں مرضی پھڑ لے تے لے جا جنت وچ۔ اے اصل خوشی ہے، اے وڈیائی دی پگ ہے تے او نصیباں والا ماں پیو نہیں جدا پتر قرآن دا حافظ ہوئے، او نصیباں والا ماں باپ، او دادی دادا، او نانی نانا، او نصیباں والا جنہ دا بچہ قرآن دا قاری، قرآن دا حافظ تے عالم دین ہوئے۔ اس تو وڈی گل ہے جدا پتر ممبر تے بہ کے جمعہ پڑھائے، او ماں کی نشان والی ہے۔ جدا پتر ممبر تے بہ کے سرکار دی تعریف کرے، او باپ کی نشان والا ہے۔ اور یقین جانو کہ اتھے جدوں بچے نو شام ٹائم نا رشتہ دار سارے اے دے گالے چ مالا پا رہے سن تے یقیناً میری آنکھاں چوں آنسوں بھی آئے نے، خوشی دے بھی آنسوں آئے نے تے کچھ چیزاں یاد آئیاں نے، غم دے بھی آنسوں آئے نے کہ اللہ سونے دا شکر ہے کہ اج ایک دادے دے سامنے او دے پوترے نو قرآن دا حافظ بنیا ہے تے دادے نو بھی تے پوترے نو بھی رشتہ داراں نے گل وچ ہار پائے نے۔ وہ دادا کڈے نصیباں والا ہے کہ جس دادے دے سامنے پوترا قرآن دا حافظ بنیا ہے، جد او باپ کڈی شان والا ہے جدا پتر ممبر تے بہ کے لوگاں نو واضح و نصیحت کردا ہے، جدے پتیجے ممبر تے بہ کے لوگاں نو واضح و نصیحت کردے نے تے اج اللہ نے پوترے نو بھی قرآن دا حافظ بنا چھڑیا ہے۔ اور اللہ تعالیٰ اسی طرح ساریاں نو دین دی سمجھ عطا فرمائے اور دین دی، کیونکہ اے مسجد ایک ایسی ہے، ایس مسجد دے نال انج سمجھو کہ ساڑا خون پسینہ منسلک ہے۔ ساڑے چاچا جی محمد حسین مرحوم رحمت اللہ علیہ انہاں دنہ دی میں بڑیاں گلاں یاد نے، میرے کول بھی گئے سن، رات رہ کے آئے سن، آندے سن پتر میں سکون ادن کرنا ہے جدن مینار جڑا 100 توڑ سرے چڑھ جانا ہے تو میں رج کے ادن سونا ہے۔ یہ میری زندگی دی خواہش ہے تے پتہ نہیں کتھے کتھے پھر کے تو انہاں اس مینار نو توڑ چڑھایا ہے دوستاں دے تعاون نال۔ اس مسجد دی بڑی خدمت کیتی ہے ساڑے چاچا جی سن سلطانی صاحب، اور ماشاءاللہ سی نصیباں والے ہیں کہ ساڑے 2 چاچے اجے اس محفل وچ بیٹھے نے جنہاں نے اپنی آنکھاں نال سارا کچھ ویکھیا ہے، اور انشاءاللہ اے چند گھڑیاں تو بعد چند منٹاں تو بعد میں انہاں دوواں بزرگاں نو ہی لانا ہے کہ اس بچے دے سر تے انشاءاللہ دستار بندی فرمان دے۔ کہو ذرا سبحان اللہ۔ میرے رب العالمین دا قرآن نال پیار کرنے اللہ دی قسم دنیا عزت کر دیئے، جڑا خاندان قرآن نال پیار کر دے میرا مالک بڑیاں شانہ دیندہ جے۔ اللہ دا قرآن دے وچوں چند گلاں میں جناب دے گوش گزار کرنا چاہنا۔ اللہ نے فرمایا هو الذی یصورکم فی الارحام کیف یشاء۔ اللہ رب العالمین دا قرآن میرے پروردگار عالم نے فرمایا، میں سادہ ترجمہ کرتا تاکہ تمہیں سمجھ آ جائے۔ اللہ قرآن دے اندر فرما رہا ہے، بندیو تو انہوں مخاطب کر کے میرا رب فرما رہا ہے، او توڑا رب ہے جڑا توڑی تصویر بناندہ ہے توڑی ماں دے رحم دے اندر، او الذی یصورکم، او توڑا رب توڑی شکل بناندہ ہے توڑی ماں دے پیٹ دے اندر، جے ہو جی میرا رب چاندہ ہے توڑی تصویر بنا دیتا ہے۔ اللہ قرآن دے اندر فرما رہا ہے، اے دنیا والے جڑا جے ہو جی توڑا رب چاندہ ہے توڑی شکل بنا دیتا ہے۔ دنیا تے بھیجن تو پہلے توڑا رب توڑی ماں دے پیٹ کے اندر تصویر بنا دیتا ہے، جیوے گل چاہنا ہے میرا رب تمہیں پیدا فرما دیتا ہے۔ اے گل ذرا میری محبت دے نال سن لینا، میں سادہ ترجمہ عرض کرنا پیا۔ میرے رب العالمین نے فرمایا کائنات والیو توڑے رب دی شان ہے وے، توڑے رب دا مقام ہے وے، او الذی
युसव्विरुकुम फिल अरहाम कैफ़ यशा। रब्बुल आलमीन फरमांदा है जो जी मैं चाहना वा तेनू मैं शक्ल अता करना वा, तेरी मां दे पेट दे अंदर मैं तेनू सूरत तेरी देना वा, तेनू मैं शक्ल देना वा, चाहां ते जिहदे घर मैं तेनू पैदा कर देना वा। कुरान पढ़ना पे तो जो मेरे वल हजरत इब्ने अब्बास फरमांदे ने ए मेरे रब दी मर्जियां, अगर किसी नू किसी दे घर पैदा करे मेरे अल्लाह दी मर्जियां, क्योंकि वंड मेरे रब दी है। साडी सारियां दी मां भी एक, साडे सारियां दा बाप भी एक। बाप दा नाम है आदम अलैहिस्सलाम, अम्मा दा नाम है हव्वा अलैहिस्सलाम, सारियां दा मां बाप एक। दुनिया के अंदर बरादरियां बन गई। अल्लाह फरमांदा मैं जिन्हों चाहां मैं जेड़ी मर्जी बरादरी दे घर पैदा करा, मैं चाहां ते अमीरां दे घर पैदा करा, चाहां ते गरीबां दे घर पैदा करा। गल मैं जरा वजाहत नाल कर दियां ताकि तुहानू समझ आ जाए। अल्लाह चाहे ते तेनू नंबरदारां दे घर पैदा करे, चाहे ते तेनू अमीरां दे घर पैदा करे, चाहे ते तेनू गरीबां दे घर पैदा करे। ऐस पूरे इज्तिमा दे अंदर कोई भी ऐसा शख्स नहीं जिहड़ा एक गल कहे कि मैं फलाने दे घर अपनी मर्जी नाल पैदा होया। ना ना, अपनी मर्जी नाल कोई बंदा पैदा नहीं होता। अल्लाह दा कुरान कहंदा है युसव्विरुकुम फिल अरहाम कैफ़ यशा। नारे तकबीर, नारे रिसालत, नारे तहकीक, नारे हैदरी, नारे हैदरी, नारे हैदरी। मेरा रब्बुल आलमीन कुरान के अंदर फरमांदे प्याओ सुनो मेरे अल्लाह दा कुरान। इंशाअल्लाह मैं तुहानू शेर भी सुनावांगा। अल्लाह दा लख लख शुक्र है, मैनू अल्लाह ने सुर भी दी है, गुर भी दिता है, मैनू जाच भी है। शेर भी सुनावांगा, लेकिन शेर जिहड़ा तकरीर नहीं हुंदा। शेर साडा एक ज़ौक़ है। गल अल्लाह दे कुरान दी पे करना, जरा तवज्जो दे नाल सुन लो। मेरा परवरदिगार फरमांदा युसव्विरुकुम फिल अरहाम कैफ़ यशा। फरमांदा कायनात के अंदर जेड़ा भी बच्चा पैदा होता है तुहाडे रब की मर्जी नाल पैदा होता है। हुण मैं वजाहत करन लगा ताकि तुहानू ज्यादा समझ आ जाए, गल मेरी समझ आए। सवेरे मेरे वीर नूं ते ना आख्या जे राती तेरा भरा की सुना गया, सानू समझ नहीं आई। गल समझ के जरा गौर नाल गल सुन लिया जे, जेड़ा बंदा तवज्जो नाल सुनेगा उन्हें समझ आएगी। अल्लाह फरमा रहा कायनात वाले दुनिया के अंदर कोई भी बच्चा मेरी मर्जी तो बगैर पैदा नहीं होता। मैं जरा वजाहत करन लगा वा। सिख दे घर पुत्र पैदा होता है, अपनी मर्जी नाल पैदा नहीं होता, अल्लाह की मर्जी नाल पैदा होता है। हिंदू के घर पुत्र पैदा होता है, अपनी मर्जी नाल पैदा नहीं होता, अल्लाह की मर्जी नाल पैदा होता है। ईसाई के घर पुत्र पैदा होता है, अपनी मर्जी नाल पैदा नहीं होता, अल्लाह की मर्जी नाल पैदा होता है। किसी पुत प्रस्त के घर पुत्र पैदा होता है, अपनी मर्जी नाल पैदा नहीं होता, अल्लाह की मर्जी नाल पैदा होता है। अगर मुसलमान के घर पुत्र पैदा होता है, अपनी मर्जी नाल पैदा नहीं होता, अल्लाह की मर्जी नाल पैदा होता है। आदर तवज्जो दे नाल गल सुनना, वजाहत कर लगा। अगर एक गल का सारी जिंदगी शुक्र अदा करते रहिए, अल्लाह सोने करीमा रहीमा बादशाह निजामे कुदरत तेरे अपने हाथ के अंदर है। मेरे सोने रब्बा तेरा सारी जिंदगी इस गल के शुक्र अदा करते रहिए। अभी यही अदा नहीं कर सकते। अल्लाह तो कितना करम फरमाया है, सानू किसी काफर के घर पैदा नहीं किया। अल्लाह सोने सानू मुसलमाना के घर पैदा फरमा छड़िया। जिन्हों नहीं समझ आई चुप करके बोलो, जिन्हों समझ आइए कहो जरा सुभान अल्लाह। या अल्लाह तेरा कितना शुक्र है, सानू किसी तुहाडे विचों कोई बंदा इंजदा होवे जेड़ा कहे कि मैं अपनी मर्जी नाल आया, बेशक ना बोले। जेड़ा अल्लाह की मर्जी नाल पैदा होया है, कुरान की इस आयत दे उत्ते उन्हें बोलना पैना, मजबूर होकर बोलना पैना। अल्लाह फरमांदा दुनिया वालिओ मेरी मर्जी नाल दुनिया ते बच्चे पैदा होंदे ने, सारे मेरी मर्जी नाल पैदा होंदे ने। अल्लाह सोहणिया शायद इस गल दे दिल तेरा शुक्र अदा करते रहिए। असी यही शुक्र नहीं अदा कर सकते, तू साडे ते कितना करम फरमाया है। अल्लाह सानू किसी काफर दे घर पैदा नहीं कीता, सानू मुसलमानां दे घर पैदा फरमा छड़िया है। अगला जुमला सुन लो, हुण तुहाडे बोलण दी वारी आउण लगी है। ऐ जिहड़े मजमे विच बैठे हो तुहाडे बोलण दी हुण वारी आउण लगी है। एक गल ते होर असी बड़ा शुक्र करने आ, अल्लाह सोहणिया ये भी तेरा शुक्र है। अल्लाह अकबर सैयदी साहब तवज्जो चाहना वा, ये भी
ایک شکر ادا کرنے یا اللہ مسلمان تے دنیا بڑی اپنے آپ نے خواندی پھر دیئے پنجے ٹائم اذان پڑھ دینے کہندے نے اسی مسلمان ممبر تے بیٹھ کے قرآن پڑھ دینے کہندے نے اسی مسلمان ممبر دے اندر خطبہ پڑھ دینے کہندے نے اسی مسلمان اس نبی دا قرآن پڑھ دینے اس نبی دی ذات دے اندر نقص تلاش کر دینے اس نبی تے درود و سلام پڑھنے والے تے اٹیک کر دینے اس نبی دا کلمہ پڑھ دینے اس نبی دے میلاد تو سڑ جاندے نے کہندے نے اسی مسلمان ایک اللہ نے اور بڑا بڑا فضل فرمایا ہے ایک اور بڑا بڑا فضل فرمایا ہے او کیڑا فضل کیتا ہے یا اللہ مسلمان تے دنیا بڑی اپنے آپ کو اخوان دیئے میرے سونے ربا تو ایک ساڑے تے اور بڑا فضل کیتا ہے سانو کسے گستاخ دے گھر پیدا نہیں کیتا نبی دے غلامہ نے گھر پیدا فرما چھڑیا اللہ تو خوش رکھے محبت نہ کہو سبحان اللہ میرے ویر پائی ریاض گجنا لے آیا ہے اللہ انہوں زندگی تندرستی دے اے اسی انہاں دے کول جو محفل پڑھنے گیا سا نا الحمدللہ تے اتھے بھی میرا پرا فخر نال باواں کھڑیاں کردا سی کہ سانو اللہ نے انج دے ویر دتے نے الحمدللہ پاکستان وچ اج ساڈے دادا جی دا نام گونجدا ہے میاں جلال الدین دی اولاد ہے اکبر سیدی صاحب ایتھے آؤ ذرا سواد نہیں ہوندا میرے نیڑے آؤ ذرا ماشاءاللہ ولی صاحب تسی بھی آ جاؤ میں نہ بولے آجو آجو نیڑے ہو سیدی صاحب تو بولنا ہے الحمدللہ نیڑے آجو کہو ذرا سبحان اللہ میں قرآن چو گل کر رہا قرآن دی تفسیر ہے جے تو انہوں سنا رہا ہوا میرا دل کر دیا تو انہوں ایک نال شیر بھی انہوں سنائی لی ہے اب پچھلے بھی بول کے کہو سبحان اللہ تسی آج چوکی گوٹی کر دے رہے ہو نہیں بولنا اچھی کہو ذرا سبحان اللہ نالوں تھوڑا ذوق بھی پورا کر لیں میں قرآن پڑھنا پیا قرآن دی تفسیر پیا کرنا وا گل توجہ دے نال سنو نال شعر بھی پورا کر لینا تابعداری دے اندر جڑا زندگی گزاردا ہے اللہ دے کرم فرما چھڑدا جے اسی کیوں نہ فخر کریے اب دی قسم آ میرے سارے بھرا اے محفل دے اندر بیٹھے ہوئے عزتاں پہ دیندے نے آ میرا ویر میرا پیو بھی بیٹھا میرا ویر بھی جدی محنت نال اللہ نے اج مینوں ایتھوں تک پہنچایا ہے اللہ نو زندگی دتا دے میری عمر بھی اللہ اس میرے ویر نو لا دے توجہ دے نال سننا ذرا گل اللہ نے اج سانو شاناں دیتیاں نے اسی ایک ایسے دادے دی اولاد آ جن نے قرآن پڑھیا منبر تے بیٹھ کے لوکاں نو قرآن سنایا ہے سادے ماحول دے اندر قرآن پڑھیا ہے اج کالوال دی سرزمین جان لیے ساڈے دادے نے قرآن نال پیار کیتا اج اودے پوترے تے پڑپوترے قرآن پڑھدے نے الحمدللہ قرآن لوکاں نو سناندے نے اے تابعداری دے اندر عمراں گزاریاں نے اور اے تابعداری دا نتیجہ جے عام مسلمان اسی تے لوکاں نو دس دے پھرنے آ علامہ سیدی صاحب مقبول فضول کہو یار سبحان اللہ مقبول فضول اے بھولے آ کر تے ہوندے خصم ناراض بڑ بولیاں ٹھن پاوے
خوش رکھے اسے طرح خوش رکھے تا زندگی تے اگے جا کے بھی خوش رکھے سبحان اللہ مدہ آیا تے کہو سبحان اللہ میرے رب العالمین دا قرآن میں گانا پڑھی دیان لگا میں میرا اللہ فرماندہ ہے یصبرکم فی الارحام کیف یشاء اللہ فرماندہ ہے کوئی بھی بچہ اپنی مرضی نال نہیں آندا اللہ دی مرضی نال پیدا ہوندا ہے ہندوؤں دے گھر پتر آئے تے اللہ دی مرضی نال اگر سکھاں دے گھر پتر آوے تے اللہ دی مرضی نال اگر بت پرستاں دے گھر پتر آوے تے اللہ دی مرضی نال اوے مسلمان آؤ ساڈے تے رب نے کتنا فضل فرمایا ہے سانو حضور دا کلمہ پڑھن والیاں دے گھر میں رب نے پیدا فرما چھڑیا ایک قدر والے میرے انہاں لفظاں دی قدر کرنگے قدر والے میں کی گل پیا کرنا وا قدر والے گل کرنگے اللہ سونیا تیرا شکر ہے سانو تے انہاں ماواں دیاں گودیاں نصیب ہویاں نے جنہاں سانو لوریاں وی نبی دیاں نعتاں پڑھ کے سنائیاں گلوریاں بھی انہاں ماواں نے دتیاں نے جنہاں نبی دیاں نعتاں پڑھ کے سنائیاں اور جنہاں دسیا جے کہ کائنات والے ہو دنیا تے جڑا ہوندا ہے اللہ دی مرضی نال ہوندا جو اسی اج اس مصطفی کریم صلی اللہ علیہ وسلم دے میلاد واسطے آئے ہیں اس اللہ دے حبیب دے میلاد دی محفل وچ بیٹھے ہیں اج اس اللہ دے پیارے حبیب دی محفل دے اندر بیٹھے ہیں جنے ورگا خدا نے خدائی وچ ہور کوئی بنایا ہی کوئی نہیں یصورکم فی الارحام کیف یشاء گل ذرا توجہ نال سن لینا اللہ فرماندا ہے میں جدے گھر جنوں چاہیا جدوں چاہیا جدے گھر میں پیدا کیتا انہاں میں گل اصل پوائنٹ تے لیاون لگا ذرا گل دھیان نال سنیا جے میرا رب چاہندا ہے جنوں میں جدوں چاہیا جتھے چاہیا جدے گھر چاہیا جڑے پنڈ شہر محلے وچ چاہیا اللہ فرماندا ہے میں اوتھے انہوں پیدا کیتا جڑے پوائنٹ تے میں لیاون لگا ذرا گل دھیان نال سنیا جے میرا تیسری مرتبہ میں گل لگا میرا رب فرماندا ہے میں جنوں جتھے چاہیا جدوں چاہیا جدے گھر چاہیا میں انہوں پیدا کیتا رب سونیا دنیا دے اندر کون ہے جڑا میرے نبی دا مقام سمجھے سونیا ربا جڑی ماں محمد ورگا لال دتی جس باپ نو محمد ورگا لال دتی جس دادے نو محمد صلی اللہ علیہ وسلم ورگا پوترا دتی اللہ سونیا انہاں دی شان ورگا نہ کوئی پہلے بنیا ہے نہ قیامت تک آنا ہے میرے نبی دی ماں ورگی کسے دی ماں نہیں میرے نبی دے باپ ورگا کسے دا باپ نہیں میرے نبی دے دادے ورگا کسے دا دادا نہیں اج ایک دادے دا پوترا قرآن دا حافظ بنیا ہے اس دادے دے سینے کو پوچھو اس دادے دے دل کو پوچھو اور دادا خوشی نال کرسی دے بیٹھ کے رون دیا سی دادے نے لوکا ہار پائے میں ویکھیا مغرب تو بعد دادے دی آنکھاں وچ آنسو پے آندے سن کہ میرا پوترا حافظ قرآن بن گیا ہے اتنی خوشی ہوئی سی وہ ایک دادے دا پوترا قرآن دا حافظ بن جائے انہوں ایڈی خوشی ہے او کمریا اس دادے دی کی شان ہوئے گی جنہیں پوترے دے سینے دے رب نے 30 بارے قرآن نازل فرمایا کہو ذرا سبحان اللہ کون ہے میرے حبیب ورگا اس خاندان ورگا کو خاندان وکھا تے صحیح اے او خاندان ہے اس خاندان دی گل کرنے پے جنہ دا نام لے کے سیدی صاحب ساڈے ورگے لکھاں نکمے جنہ دے بال پل دے نے پے صدقے نبی دے ساڈے بال پہ پل دے ساڈے کوئی سونیا ٹرک تے نہیں چل دے حضور دے صدقے ساڈے بال پہ پل دے نے ہیں میں اس خاندان کی گل پہ کرنا ہوں تو جناب نے گل سن لے گل میں اللہ دے قرآن کو شروع کی تھی سن میرے رب دا قرآن اللہ رب العالمین نے جدے گھر چاہیا جدوں چاہیا جڑے ویلے چاہیا بچہ پیدا کیتا ہے لیکن گل ہن میں جس پاسے لین دی میں اپنے ناقص علم دے مطابق تینوں سنا جاواں میرے نبی
تے اللہ نے ادوں دا نور پیدا کیتا سی جدوں کوئی شے نہیں سی بلکہ ہن میں آدم چشتی تے مجبور ہو گیا ہوں آدم چشتی تے زبان لے لواں آدم چشتی کہندا نور نبی دا اس ویلے دا آدم چشتی عاشق رسول ہے سیدی صاحب تسی تو ماشاءاللہ خطیب آدمی ہو جان دے ہو آدم چشتی حضور دا عاشق ہویا ہے وہ کہندہ ہے جدوں چایا جیڑے ویلے چایا جتھے چایا حضور نو اللہ نے کلیا ہے اے نہ سمجھا جے کہ حضور نو پیدا ہی ادوں کیتا ہے جملہ یاد کرنا لجے اے نہ سمجھا جے کہ حضور نو اللہ نے پیدا ہی ادوں کیتا جدوں مکے وچ سیدہ آمنہ دی گودی وچ آئے نے حضور تشریف لے کے آئے نے پیدا تے تیرے میرے نبی دا نور ادوں ہو گیا سی جدوں کچھ بھی نہیں سی اجے اور چلے ہو کیڑے لے سبحان اللہ کھو گے تسی ہیں اصل ہے سیدی صاحب ساڑی قوم بول دیئے میلیاں تے بڑا مارے نا چنڈ رکھ کے تے پھر بڑا بول دیں قرآن تے پھر قسمت علیہ بول دیں اے بول دے نے میلیاں تے یا ایم پی آیا ہوئے نا ملے تے پھر ویندے ری دے نے تھڑی کیڑی اچھی ہے کیوں جو ولی صاحب تھڑی کیڑی اچھی ہے اتھے تھڑی تے کھلو کے میں نعرہ مارا تاکہ ایم پی منو پچھان لوے کہ میں بھی تیرے جلسے چایا ہاں کل نو منو کو لوڑ پہ جاتے تھانے تے بنے ایم پی منو پچھان تے لوے اسی انہا ایم پیانو ککھ نہیں سمجھ دے اسی انہا ایم پیانو اپنے محبوب دے صحابہ دے صحابہ دے صحابہ دے انہا دے غلامہ دے غلامہ دے غلامہ دے انہا دے بھی غلامہ دے غلامہ دے غلامہ دے قدمہ نال جڑی مٹی لگی ہے اسی تو انہوں بھی انہا تو اچھا سمجھنے کیونکہ اسی جنہوں پہچان کرانی ہے اساں انہوں پہچان کرانی ہے جنہیں سانوں قبر وچ پہچان لینا ہے دنیا تے اوکھا سوکھا ویلا لنگ جانا ہے پہچان قبر وچ کرا اپنی ایتھے بول جتھے بولن دا کے ایتھے بول ایم پیاں دے سامنے تے میلیاں تے نہ بول ایتھے بول ویلیاں تے گالاں کڈ گیا اچھی بولنا ہے اوتھے شرم نہیں آندی نوہاں نو گالاں کڈے بابے نو شرم نہیں آندی مسیتے مولوی آکھے نا سنبھال دیندا اینو کڈو مولوی نو مسیتوں انہیں کی رولا پایا ہے پوتریاں نو گال کڈے شرم نہیں ہوندی جے مولوی آکھے نہ آکھو سبحان اللہ دیندا انہیں کی سیاپا پایا ہے اور کملیا عقل ہوتی تو خدا سے نہ لڑائی لیتے ہیں عقل ہوندی تو پھر اللہ نہ لڑائی نہ لیندا جتھے بولن دا ٹائم ہے بولنا نہیں تو جتھے نہیں بولن دا ٹائم اوتھے اچھی اچھی گالاں کڈدا ہے تو جدوں مولوی صاحب آکھے نا بابا جی آکھو سبحان اللہ دیندا مولوی بڑا سیاپا پایا ہے اینوں تے پوچھ لے ہونا ہے تے جے نو بیچاری آکھے نا بابا جی انہاں بولیا نہ کرو تے 35 بندیاں نو جا کے لاما دیندا آندا جی نو میں لیاندی ہے بڑی منہ جوڑ ہے اے بابے دی عزت کو نہیں کردی اے نہیں پتہ بابے نو شرم کو نہیں ہوندی گال کڈن لگیاں کہ میں نہیں ویندا تھی بہن اوتھے شرم نہیں ہوندی جدوں سبحان اللہ دا ٹائم آوے سانو شرم آ جاندی ہے ایتھے گج کے بولیا کرو جتھے بولن دا ویلا ہے کرو نہ گج کے سبحان اللہ
اللہ تعالیٰ سلامت رکھے تو میرا رب تھوڑیاں زباناں سلامت رکھے جے بول دے ہو گئے آ جڑے بندے ڈھیلے پہ جاندے نے انہاں نوں اصل تے بیٹری چارج کرن دی لوڑ ہے ساڈیاں تے بیٹریاں اتوں چارج ہوئیاں نے ساڈیاں تے بیٹریاں اونے چارج کیتیاں جڑا کائنات نوں عزت دین والا ہے اسی تے چوری چو کے دعا کرنے اللہ سونیا جویں ساڈے ماپے قبراں وچ خوش ہوندے نے ساڈا ایمان ہے ساڈے ماپے قبراں وچ خوش ہوندے نے اللہ سونیا سارے نوں دی اولاد دے وی جڑی منبر تے بیٹھ کے تیرے نبی دا قرآن پڑھدی ہوئے مسلمانہ گل سن توجہ دے نال میں گل پہ کرنا وا میرے نبی یہ نہ سمجھنا کہ میرا نبی 12 ربیع الاول نوں پیدا ہویا ہے میرے نبی تشریف لے کے آئے میرے نبی آمنہ دے گھر تشریف لے کے آئے میلاد دی اس واسطے گلاں پہ کرنا وا میلاد مبارک دی تو گلاں پہ کرنا وا اج کل میلاد دے جلسے آمنے اور مسلمانہ گل سن لے اللہ دے پیارے حبیب دے میلاد دے بارے کئی بڑی بڑیاں گلاں کردے نے اسی کہنے کملیا خوشی انہاں نوں ہوندی ہے جنہاں تے رب راضی ہوندا ہے جنہاں دے گھر رحمت آندی ہے خوشی ہوندی ہے ساڈے تے اللہ نے کرم فرمایا ہے سانوں اللہ نے عظمت والا رسول عطا فرمایا میرے نبی دے دادے ورگا کسے دا دادا نہیں حضور دے نانے ورگا کسے دا نانا نہیں حضور دے باپ ورگا کسے دا باپ نہیں حضور دی ماں ورگی کسے دی ماں نہیں حضور دے خاندان ورگا کسے دا خاندان نہیں حضور دے شہر ورگا کسے دا شہر نہیں حضور دے قبیلے ورگا کسے دا قبیلہ نہیں حضور دے خاندان ورگا کسے دا خاندان نہیں اور آج توجہ نال گل سن لے میرے حضور دی اولاد ورگی کسے دی اولاد نہیں حضور دے غلامہ ورگے کسے دے غلام نہیں حضور دے نوکرہ ورگے کسے دے نوکر نہیں اللہ دے حبیب دی جنی کتاب اللہ نے عطا فرمائی اس کتاب ورگی اللہ نے کسے نو کتاب نہیں عطا فرمائی میرے نبی نو اللہ نے مقام عطا فرمایا ہے اللہ رب العالمین میرے نبی نو مقام عطا فرمایا ہے جڑا اج تک کسے نو عطا ہی نہیں فرمایا خدا نے اپنے حبیب نو بڑی شاناں عطا فرمائی آ گل سن لے اسی تے اس اللہ دے حبیب نو مننے آ خدا دی خدائی کے اندر لوگی جان دے نے بڑا مقام جبریل دا علماء بیٹھے نے علماء صاحب بیٹھے نے سیدی صاحب نے کچھ علماء بیٹھے نے میرا ویر چھوٹا کاری شہید دور دور تقریران دے جاندہ پوچھ لو اسی اس اللہ دے حبیب نو مننے آ دنیا دے اندر خدائی دے مولوی ایک اللہ سنا دے نے ممبران دے بہ کے جبریل نو اللہ نے بڑا مقام دیتا جبریل نو 600 پر دیتے نے ایک پر کھولے مشرق تو مغرب والے چلا جاندہ ہے جبریل نو اللہ نے شان عطا فرمائی ہے بیٹھا سدراتی بلندی دے ہوئے اک چمکن تو پہلے زمین دے آ جاندہ ہے جبریل نو اللہ نے بڑا مقام دیتا ہے جبریل نو رب نے بڑی شانہ دیتیاں نے لیکن اسی دے جنہ دے حضور نو اللہ نے وہ شان دیتی ہے اور جنہیں پیران نو جبریل پہ آ چمدہ جبریل پہ چمدا ہے ایڈی شان والا جبریل ایڈا مقام والا جبریل ایڈی عظمت والا جبریل کیونکہ جبریل دا بڑا مقام ہے اگر تانوں سمجھ آوے تو میں تانوں ایک گل سنا جاواں جبریل دا بڑا مقام ہے جبریل دی بڑی شان ہے پیش رسول ایک دن جبریل تھے کھڑے ہوئے فخر دراز عمر کو دل میں لیے ہوئے سیدی صاحب دعا چاہنا وا پیش رسول ایک دن جبریل تھے کھڑے ہوئے فخر دراز عمر کو دل میں لیے ہوئے یہ ہنس کے مصطفیٰ جبریل سے کہنے لگے نبی کیا عمر ہے تمہاری بدلاؤ تو صحیح کی عرض جبرائیل نے یا سید البشر مجھ کو تو اپنے بارے میں بس اتنی ہے خبر اٹھاتا سر عرش طلوع ایک ستارہ 70,000 سال کے بعد دوبارہ اندازہ میری عمر کا کیجئے شاہ والا 72,000 مرتبہ دیکھا ہے میں نے وہ تارا یہ سن کے مصطفیٰ نے کہا جان سکو گے وہ تارا اگر دیکھو تو پہچان سکو گے کی عرض جبرائیل نے میں جان جاؤں گا وہ تارا اگر دیکھوں تو پہچان جاؤں گا ارے یہ سن کر سر سے امامہ مصطفیٰ نے ہٹایا پیشانی مصطفیٰ میں وہ تارا نظر آیا اندر وہ ماشاءاللہ ماں ویکھو کہ ماشاءاللہ جزاک اللہ جی جزاک اللہ کہو ذرا سبحان اللہ اب بندے دو ترے میں جنہوں خطبہ پڑھتا ہے نا پہ دو ترے بندے چادرہ لے کے تے ساؤنڈ ہے سن اللہ دے فضلن ہونے انہوں سرگی تک نیدر نہیں ہونی کہو ذرا سبحان اللہ ہون بھی جڑا کچھ چپ کر کے بیٹھا تے پھر او ہی ہونا ہے کہو ذرا سبحان اللہ
اور جدوں ایتھے 7 بجدی ہے تے عاشق کوئی بھی چپ کر کے نہیں بہندا میں یہ بھی گل کرنا وا جبریل دا بڑا مقام ہے جبریل دا بڑا مقام ہے لیکن جبریل بھی من گیا سونیا 70,000 سال بعد اس ستارے دی میں زیارت کردا سا 72,000 مرتبہ میں ویکھے آئے سونیا مینوں عمر دا اتنا کچھ تجربہ ہے انج کر کے میری سرکار نے اپنا ماما شریف پیچھے کیتا تے میرا عقیدہ میں اپنے عقیدے نال پیش کرنا کوئی مولوی فتوی لاندا تے لاوے پیا اس ویلے جبریل نے اپنے آپ جھکا لیا ہوئے گا جبریل آکھیا ہوئے گا سونیا اے تے ستارہ جنہوں میں ویکھدا رہا ہوں اس ستارے دی تے میں دید کردا رہا ہوں اینوں تے میں 72,000 مرتبہ ویکھیا ہے سونیا میں تانوں گل اے پیدا سناواں ساڈے نبی دے غلاماں دا بڑا شان ہے جبریل بڑا بڑا مقام لے کے آیا ہے لیکن میرے نبی دی عاشقاں دا بڑا مقام ہے ایتھے میں گل سنانا ضروری سمجھنا میرے ذہن وچ آ گئی علامہ سیدی صاحب سلطانی صاحب توجہ اے گل میری طرف توجہ نال سننا سمجھ آوے گی تے سواد بھی آوے گا جبریل دا بڑا مقام ہے پر میرے نبی دے غلام برتری لے گیا ہے میں ہاتھ جوڑ کے جبریل دی بارگاہ وچ پہلے معافی مانگ لینا جبریل عشق دی دنیا کے اندر میرے نبی دے غلام تیرے تو نمبر لے گئے نے بڑا مقام ہے تیرا آ میں 10 بھی دینا وا جتنا ایک رات معراج والی ایک رات ہجرت والی راتاں بھی دو نے ذاتاں بھی دو نے ایک رات معراج والی ایک رات ہجرت والی رات میرے نال حضور دے نال ابو بکر صدیق معراج دی رات حضور دے نال جبریل جتن ہجرت دی رات آئی ہے او بھی گل سن لو جتن معراج دی رات آئی ہے او بھی گل سن لو علماء بیان کردے نے میں نقطہ دسن لگا وا معراج دی راتی جدوں سدرہ دا مقام آیا اے گل دھیان نال سنے تے بازو کھڑا کر کے سبحان اللہ دین تے مجبور ہو جاوے گل دھیان نال سن لو جدوں معراج دی رات آئی جدوں سدرہ دا مقام آیا جبریل ہاتھ بن کے کھلو گیا سونیا کہ میں نہیں جانا ہاتھ بن کے کھلو گے آکھن لگا سونیا کہ میں نہیں جانا حضور نے فرمایا مینوں کتھوں لے کے آئے مکیوں لے کے آئے مینوں اوتھوں لے کے آئے 7 آسمان بھی گزر گئے 7 آسماناں دیاں بلندیاں بھی گزر گئیاں آ کے ذرا سدرۃ المنتہا آ گیا ہے آ بڑا بڑا مقام آ گیا ہے ہن کہنے پیا میں نہیں جانا آکھن لگا سونیا ناراض نہ اج میں نہیں جانا حضور فرماندے نے جبریل کیوں نہیں جانا آکھن لگا سونیا اگے موڑ آ گیا ہاں جڑے نہیں بولتے مینوں بڑا افسوس ہے تہاڈے تے تانوں سمجھ نہیں آندی میں کی کہہ رہا ہوں سونیا اگے میں نہیں جانا اگے موڑ آ گیا ہے اگے خطرہ ہے اگر میں ایک پل بھی اگے گیا میرے پر سڑ جان گے سونیا ایک اگے مینوں اجازت نہیں اگے بڑا خطرہ ہے میں اگے نہیں جانا اگے خطرہ ہے آ ہن گل سن سیدی صاحب دعا لینا چاہنا ایک رات ہجرت والی آئی جدوں غارِ ثور تے پہنچے تے غارِ ثور تے پہنچے انج کر کے صدیق اگے کھلو کے کہندے نے سونیا تساں نہیں جانا پہلے میں انشاءاللہ زندہ باد شہزاد بیٹا جن زندہ باد آکھیا میں چولی جو کے دعا دینا اللہ سونے سارے انہوں مدینے دی زیارت نصیب فرما یا اللہ انہاں سارے انہوں سرکار دا مدینہ وخا تے جیڑی میں غارِ ثور دی گل کرنے ہاں اسی تے ویکھ آئے ہاں 2 3 4 وری ویکھ آئے ہاں سونے جڑا نہیں گیا انہوں ہی لے جا اس گار تے انہوں نے ملا جا جڑے ایتھے بیٹھے نے جڑے نہیں ویکھ کے آئے کہہ دیو آمین گل ذرا وضاحت نال سن لو تو سمجھ آئے گی میری تقریر انشاءاللہ سمجھ آندی ہوندی ہے پڑھ بندے نو میں جو کر رہا معراج دی راتی جبریل کہنے سونیا اگے خطرہ ہے میں نہیں جانا تساں جانا ہے اگے خطرہ ہے گل سمجھا جے جبریل کہنے سونیا میں نہیں جانا تساں جانا ہے اگے خطرہ ہے ہجرت دی راتی ابو بکر صدیق کہنے سونیا تساں نہیں جانا پہلے میں جانا ہے اگے
خطرہ ہے اگے خطرہ ہے گل سمجھو جبریل کہندے سونیا میں نہیں جانا تساں جانا اگے خطرہ ہے ابو بکر کہندے سونیا تساں نہیں جانا میں جانا اگے خطرہ ہے گل سمجھو اور جنوں نہیں سمجھ آنی وہ پھر جا کے پٹھے پائے انہوں کی پتہ محفل وچ بیٹھ جاؤ گل میں تیسری مرتبہ کہن لگا جبریل کہندے سونیا تساں جانا میں نہیں جانا اگے خطرہ ہے ابو بکر کہنے سونیا تساں نہیں جانا پہلے میں جانا ہے اگے خطرہ ہے ابو بکر صدیق کہنے سونیا میں گار صاف کر رہا پتہ نہیں کتوں کی پئی ہوئی ہے سونیا اتنے پتہ نہیں اژدہا ہون گے اتنے خطرہ ہے ابو بکر دی نیت ہے اگر کچھ ہوندا تے مینوں ہو جائے میرے محبوب نوں کچھ نہ ہوے جبریل کہندا میں نہیں جانا ابو بکر کہندے میں جانا ہے اے ہن میرے جملے دے اوتے تسی پھڑک کے سبحان اللہ نہ آکھی تے مینوں تواڈے تے افسوس نہ ہے میرے دادکے دے پنڈ رہن والے ہو آ میرا جملہ سن کے تساں پھڑک کے سبحان اللہ کہنی ہے اوے معلوم ہویا جبریل دا مقام تے بڑا ہے پر جبریل موڑ دا ساتھی ہے ابو بکر توڑ دا ساتھی ہے گج کے بولو بازو کھڑے کر کے لبیک کا نعرہ مارو لبیک لبیک کیڑا کہو ذرا سبحان اللہ سبحان اللہ معلوم ہویا جبریل دا بڑا مقام ہے پر جبریل موڑ دا ساتھی ہے ابو بکر توڑ دا ساتھی ہے عاشقاں دیاں گلاں نے نا گولڈے دے تاجدار نو جان دیو پیر میرے علی شاہ نو جیڑا جان دا کہو سبحان اللہ گولڈے دا تاجدار پیر میرے علی شاہ صاحب دا جن نے نا سنے آکھو ذرا سبحان اللہ علامہ سعید صاحب جدوں سیدی صاحب پیر میرے علی شاہ صاحب گولڈے دا تاجدار مسجد جا رہے سن نماز پڑھنے واسطے تے ایک مرید اگے کھلو گیا سونیا کچھ مولوی ہیں جدے نے جڑے حضور دیاں شانہ بیان کردے نے تے کچھ مولوی وہ بھی قرآن پڑھ دے نے وہ بھی قرآن پڑھ دے نے تے اسی ہن کیڑے پاسے جائیے کوئی سمجھ نہیں آوندی پئی تے فرمایا تو چلا ہے تینوں پتہ نہیں کہ سچا پاسا کیڑا ہے انہیں کہا حضور میں تواڈے کولوں وضاحت کران آیا آپ نے قریب کیتا قریب کر کے نا سر تے ہاتھ رکھیا جدوں اللہ دے کامل ولی سن کتب سن سر تے ہاتھ رکھیا او دا سینہ روشن کرن تو بعد انہوں پیچھے کیتا تے فرمایا تو انپڑھ بندہ ہے تے او پڑھے لکھے نے انہاں نال تو مقابلہ نہ کریا کر ایکو گل میں تینوں سکھا دینا تے انہوں یاد کر لے کہو یار سبحان اللہ ایکو گل میں تینوں سکھا دینا انہوں یاد کردہ میرا ویر یاد اللہ زندگی دے ذرا گل توجہ نہ سنیا جے ان آکھر لگے آپ فرمان لگے میں تینوں ایک گل کہنا او دھیان نال سن لے حضور دسو آپ دے کول سی کپڑا رومال کپڑا اے ساڈے وڈیرے جڑے نا وڈیرے آ بابے انہاں نوں پوچھو کدی وانڈیاں جاندے ہوندے سن یا گھر ہوندے سن ہر ویلے پگ کول رکھدے سن کپڑا رکھدے اج بھی ہن وڈیرے ویلو جننے بیٹھے نے سارے کول پرنا ہے ہن تے دیسی دور آ گیا ہے اپنا جدید دور آ گیا ہے ہن تے مولوی نہیں رکھ دے تے وام کتھوں رکھنا ہے گل سیدھی ہے ادوں بندیاں کول کپڑے ہوندے سن پرنے ہوندے سن پگاں ہوندیاں سن تے پگاں نوں لجاں ہوندیاں سن ہیں کہو یار سبحان اللہ حضرت پیر سید میرے علی شاہ صاحب دے کول نکل کے رومال سی کپڑا سی چادر سی آپ نے نکل کے موڈے تے سٹی سن کے خوش ہو جو گے آپ نے فرمایا تو نے پڑھ بندہ ہے انہاں نال مسئلے نال تو پوریاں نہیں ہونیاں میں تینوں ایک سوال دسنا جواب دینا اگر بکواس کرن تے یہ گل کہہ چھڑیا کر موڈے اوتے لوئی موڈے اوتے لوئی ورگا کوئی ورگا نہ کوئی
مسجد وال ٹر پہ گولے دا تاجدار او موٹے اتے لوئی تے جدے لڑے اسی لگے او دے ورگا نہ کوئی سماج کو ہے ہی تے لیا سامنے کون ہوئے او دے ورگا کون ہوئے او دے ورگا کو ہے ہی تے لیا سامنے لوگی کہنے میں این کر کے اشارہ کرے تے درخت ٹوڑ کے آ جاندہ ہے عقل نہیں مندی اشارہ کرے تے چند دو ٹوٹے ہو جاندہ ہے عقل نہیں مندی این اشارہ کرے تے سورج واپس آ جاندہ ہے عقل نہیں مندی این کر کے اشارہ کرے تے بدل آ جاندے نے عقل نہیں مندی این کر کے اشارہ کرے بدل چلے جاندے نے عقل نہیں مندی این کر کے سامنے کھلو کے اشارہ کرے تے گونگے کلمہ پڑھ لگے نے بلکہ میں بڑی وڈی گل کر لگا ایتھے سبحان اللہ دی چھل ہونی چاہیے جنوں سمجھ آ جائے اوے او دے ورگا کلیا تے صحیح عقل نہیں بندی این کر کے اشارہ کرے تے ابو جہل دی مٹھی وچ پتھر بھی کلمہ پڑھ دے زندہ اللہ تو انہوں خوش رکھے کہو سبحان اللہ محبت نہ کہو سبحان اللہ ہون ایک دفعہ اپنی مرضی نہ کہو سبحان اللہ اصل میں انہی دفعہ تاں کو آ رہا ہوں چوڑیاں پار کے جاؤ پنڈاں لے کے جاؤ کر جاؤ تے نیکیاں دیاں پنڈاں لے کے تھبے لے کے جاؤ جدوں قبر وچ جانا ہے ایسا سارے ہیں بلکہ اج دا جڑا ہن دور ہے بڑا جدید تے گئے گزرا قبلہ دور ہے اج جنوں قبر نصیب ہو جاندی وہ بڑا قسمت والا جے یقین جانو مارتے سارے جانے موت سارے آنی موت براکے لیکن قبر وچ شک جے گل یاد رکھیا جے اج جڑے دور جو اسی گزرنے پہ اج تے جنوں قبر نصیب ہو جائے بڑے نصیباں اللہ معاف کرے کئی ویکھے سمندر جاج ڈگا مر گئے لبا ہی نہیں کئی فلانے تھاں سڑ گئے پرت کے لبا ہی نہیں قبر ہی نصیب نہیں ہوندی کئی بیچارے ہیں جدے جڑے مر جاندے نے پتہ نہیں انہوں نے جانور کھا جاندے نے قبر ہی نہیں نصیب ہوندی بلکہ وہ بھی نصیباں والا جنوں قبر نصیب ہوئے تے دعا کرو اللہ سونیا جدوں قبر وچ جائیے تیرے محبوب دی دید نصیب ہو جائے اور اساں جانا ہے سارے ہیں میری مرضی ہے خواہش ہے جے محفل جا کے بہ گئے ہو نا میرے داد کے پنڈ والے ہو جدوں اساں قبر وچ جانا ہے تے ساڈے حضور آنا ہے تے ساڈے حضور پہچان لینا ہو میرا غلام آ گیا ہے آؤ میرا نوکر آ گیا تے میرا غلام آ گیا ہے اے دنیا داری دے جھگڑے دنیا داری دے فساد دنیا داری تے اسی قدورتاں ٹھڈ بھری پھرنے ہاں اندر بھری پھرنے ہاں ایک دوجے دیاں قدورتاں لے کے سانو بیڑا گھر کو چلا ڈب کے بندے ایک بہت قدورتاں دے وچ ڈب کے مر جاندے نے قبر دیاں کندھاں تک ٹر جاندے نے اندر صاف نہیں ہوندے اساں ویکھے نے نمازاں بھی پڑھ دے قبلہ نمازاں پڑھن والے حج کرن والے 5 ٹائم بلکہ 7 ٹائم نمازاں پڑھن والے تے اندر دیاں قدورتاں نہیں جاندیاں پیر بلے شاہ فرماندا ہے مل مل ٹونا ہے اڈیاں گوڈے پہلو دل دی میل تے لا ہے
تو میں لوگوں کو دسنا ہونا جے اللہ دی قسم میں اکثر تقریراں چ گل کرنا ہونا میں لوگوں کو دسنا ہونا بلکہ میرے سلطانی صاحب شکرگڑھ میرے نال ہی سن شکرگڑھ اسی 3 محفل 8 دنوں پڑھ کے آیا وہ پہلی محفل جدن گیا نا تو نال ہی سن سلطانی صاحب تو اتنے میں گل کیتی سی میں کیا ہوئے کملیا ایویں غم نہ کر علماء کولوں اساں سنیا ہے پر یہ گل یاد رکھی مشکل تے بڑی ہے پر مشکل دے ویلے بھی ساڈے لجپال نے ساڈے کول ہونا ہے کیوں جی مولوی صاحب تقریر کرن مولوی صاحب کہنا لیا دیا بندیا تلوار نالوں تیز رستہ تو جو ہے تلوار نالوں تیز رستہ دیوال نالوں بریک پل سرحد دا رستہ ہے حشر والے دن سوا نیزے تے سورج آ جانا ہے ہر بندے نے کم دیا ہونا نفس و نفسی دا عالم آنا ہے اے پسینہ جڑا پیران تو لے کے سر تک آ جانا ہے اس لئے بڑے بڑے کلیاں والے کم دے ہونگے سوا نیزے تے سورج ہوئے گا اتھے لوگ موجود ہونگے وہ بابا جی اٹھ کے آکھنے لگے کاری صاحب اے سارا کچھ اسی مننے آؤ سوا نیزے تے سورج ہوئے گا سوا نیزے تے سورج ہوئے گا زمین تانبی طرح تپی ہوئے گی اسی سارا کچھ ماننے آؤ پھر سراہ در رستہ بھی ماننے آؤ وال نالوں بریک تے تلوار نالوں تیز ہوئے گا بابا جی آکھنے لگے کاری صاحب ایک میرے سوال دا جواب دو میں کیا دسو بابا جی کی جواب دئیے بابا جی آکھنے لگے جدو اتنی مشکل دا ٹائم ہونا ہے قیامت دا میدان ہونا ہے دسو تے ساڈے لجپال نبی ہونگے میں کیا ہاں بابا جی ہونگے اور جڑا جملہ بابے بولے آئے جنہوں سمجھ آوے گی وہ سبحان اللہ آکھے لاؤ جنہوں نہ سمجھ آوے گی وہ چپ کر کے بیٹھ جائے گا بابا پوچھنے لگا کاری صاحب جدو اتنا سخت مرحلہ ہونا ہے اوتھے ساڈے حضور نے ہونا ہے میں کیا ہاں جی ہونا ہے انہیں کیا جو اوتھے ساڈے لجپال ہونا ہے تو پھر خیر زندہ باد ماشاءاللہ اللہ تیری جوانی جی برکت دے کہو سبحان اللہ زندہ زندہ باد اللہ خوش رکھے میں تمہیں مثال دے دینا تاکہ سمجھ آ جائے کیونکہ دیہاتی ماحول ہے نا گل مثال نال سمجھانی پیندی ہے تواڈے پنڈ دا ہوئے چودھری کون ہوئے تواڈے پنڈ بڑے ہون گے چودھری ہوئے توجہ ہے اس چودھری دا نوکر ہوئے یا ڈرائیور ہوئے نوکر ہوئے کو گل ہے چودھری دا نوکر ہوئے تے او کتے بازار وچ جاندا ہوئے تے او دے کولوں ہو جائے کوئی غلطی تے بندے نو پتہ لگ جائے کہ غلطی ہو گئی ہے تے ہوئے نوکر چودھری دا انہوں اسے ویلے مارن گے انہوں وہی مارے گا جڑا چودھری دا پار تولے گا کیوں جی سلطانی صاحب شہیدی صاحب گل میری ٹھیک ہے انہیں ہاتھ مارنا ہے انہیں مارنا ہے جیڑا چودھری دا پار تولے گا نہیں تے اے ایک ادنا جا بندہ ممبر تے تواڈے سامنے بیٹھا اگر ازما کے ویلیا جے اس قدر نو اسی لوگ چھڈ گئے ہاں تواڈے پنڈ کوئی عالم دین آوے مفکر مفسر آوے تے تساں انجوں نہیں ملنا چوکے نہ بھج کے ملنا ہے تواڈے پنڈ آوے تانوں پتہ لگ جائے کہ اے فلانا بندہ جج لگا ہے تے تواڈا واقف بھی نہ ہوئے تانوں صرف پتہ لگ جائے جج لگا ہے بندیاں دکاناں وچوں ڈیریاں تو بھج کے اودے نال سلام جو لینی ہے کہ کہ یہ جج لگا ہے کسی ڈی ایس پی دا ڈرائیور آ جائے تساں بھج کے انہوں ملنا ہے کیوں یہ ساڈا معمول ہے رواج ہے کہ وہ دنیا تے عزت ہے کملیا اگر کسی چودھری دے نوکر نو مارن لگیاں بندہ 10 واری سوچدا ہے کہ میں انہوں چپیڑ ماری تے اے دے چودھری نے پوچھ لینا ہے کہ تو منو دسنا تھی تیری جرت کیویں پئی ہے میرے نوکر نو ماریا ہے تے جیڑا چودھری دے نوکر دا اگر یہ مقام ہے تے جدے اسی نوکر اگر چودھری دے نوکر نو لوکی مارن لگیاں ڈردے نے تے جدے اسی نوکر ہاں اساں قبراں وچ مار کھانی ہے نہیں الحمدللہ اساں قبراں وچ جانا ہے فرشتیاں استقبال کرنا ہے ویکھو نبی پاک دے غلام آ گئے ساڈے لاجپال تے او نے
جڑے ساڈے لجپال دے نے دنیا تے بھی قبر وچ بھی حشر وچ بھی ساڈے حضور نے آ جانا ہے اے ماڑیاں موٹیاں پھر بندیاں کول ہو ہی جاندیاں نے اللہ نے اپنے فضل نال معاف کر دینیاں نے انسان جو ہے ماڑیاں موٹیاں ہو جاندیاں نے اللہ نے اپنے کرم نال معاف کر دینیاں نے صرف گل ہے کہ حضور دا گستاخ نہ ہوئے حضور دا غلام ہوئے اللہ دی قسم او دی قبر وچ بھی چاہن ہو جائے گا اللہ رب العالمین سمجھ عطا کرے میرا پروردگار عالم قرآن گل تے اصل میں جتھے چھوڑی سی اوتھے اجے پئی ہے گل توجہ دے نال سن لینا رب العالمین نے جو شان عطا فرمایا اپنے پیارے حبیب نے ایویں تے حضور دی عظمت دے ترانے نہیں گاندے پھردے اسی تے کہنے ہیں کملیا الف اللہ چمبے مرشد من وچ الہی او نفی اسباب دا پانی ملے تے ہر لگے ہر جائی او اندر بوٹی مشک مچایا تے جان پھلن تے آئی او جیوے مرشد کامل بارو جیوے مرشد کامل بارو جیدہ پیر کوئی نہیں جیدہ کوئی پیر نہیں ہو نہ بولو جیدہ کوئی تو کوئی ہے وہ ذرا بول کے میرے نال پڑھو بے پیرے نو قدر کوئی نہیں جیدہ پیر ہے کرو جیوے مرشد کامل بارو جیوے مرشد کامل بارو جیوے سونا عمل دی توفیق دے وقت کافی ہو گیا ہے ایویں میں دھیانے لگن سوا گھنٹہ لا گیا سوا گھنٹہ لنگ گیا پتہ نہیں لگا اللہ حضور دے صدقے سلامت رکھے میرا رب کرم فرمائے بچے دی حوصلہ افزائی کرنی ہے اسی دستار بندی کی کرنی ہے ماشاءاللہ اللہ جزا دے ماشاءاللہ ماشاءاللہ بندہ بڑی دوروں آیا یار دا دل نہیں توڑنا کہو ذرا سبحان اللہ او کتھوں اٹھ کے آیا باہروں کوئی گل نہیں ایک شعر اور پڑھ چھڑنے کہو ذرا سبحان اللہ نعرہ مارے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت حضرت علامہ پیر میاں خلیل احمد جامی صاحب جیوں دے آئی مروے نہ ہوئے تے واگ فقیرہ رہی او جے کوئی مارے
सुनो कई जे कोई देवे गाल उलामा ते अगों जी सुनो कई पर मुर्शद दे हथ डोरी ओ मेरा कमल बाबू ते जिवें रखे ओए रही माशाअल्लाह माशाअल्लाह कहो जरा सुभान अल्लाह 11 बजे तक नहीं गाल छोड़ दे कई पड़ी जाओ बस सवाल सब पूरी करी आओ ਤੁਹਾਡੇ ਪਿੰਡ ਦੇ ਖਤੀਬ ਨੇ ਅਲਾਮਾ ਮੌਲਾਨਾ ਮੁਹੰਮਦ ਅਕਬਰ ਸਈਦੀ ਸਾਹਿਬ ਤੇ ਜੇ ਪਿੰਡ ਦੇ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਦੀ ਗੱਲ ਨਾ ਮੰਨੀ ਤੇ ਮੈਨੂੰ ਨਿਕਲਣ ਨਹੀਂ ਦੇਣਾ ਇਹਨਾਂ ਇੱਥੋਂ ਉਹ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ ਕਿਹੜਾ ਸ਼ੇਰ ਜੀ ਦੱਸੋ तेरे नाम पे जा ਲਓ ਜੀ ਉਹਨਾਂ ਦੀ ਫਰਮਾਇਸ਼ ਪੂਰੀ ਕਰ ਦਿੰਦੇ ਹਾਂ ਕਰੋ ਤੇਰੇ ਨਾਮ पे ये थक गए जे करो तेरे नाम पे ए जान फिदा करो तेरे नाम पे ए जान फिदा एक जान क्या दो जहां फिदा से भी नहीं जी बरा करो क्या करोड़ो जहां नहीं वो जी मैं गल क्या सुना सा हजरत अबू बकर सिद्दीक वाली सिद्दीक दी ते खासी जबरील दे अपने आप बचा गया सिद्दीक दी ते खास सी सोनिया कौसर दा पानी कौशल दा पानी मैं सोने दे नालावा जिंदों जीवित जानी नारा तकबीर नारा रिसालत नारा हैदरी मेरे खुश हो गया बीच पर केड़ा दसो दसो केड़ा गज के बोलो यार गज के बोलो याद कराओ तकबीर अल्लाहु अकबर नारे तकबीर अल्लाह नारे रिसालत नारे तहकीक नारे हैदरी नारे हैदरी अज़मत मुस्तफा यकीन जानो पौने 11 ਦੇ ਟਾਈਮ ਕਰੀਬ ਹੋਣ ਲੱਗਾ ਮੈਨੂੰ ਸ਼ਾਲ ਬੰਦੇ ਪੈਂਦੇ ਹਨ ਜਾਮੀ ਸਾਹਿਬ 9 ਵਜੇ ਨੂੰ ਮੁਕਾ ਦਿਆ ਜਾਂ ਮਜ਼ਦੂਰ ਬੰਦੇ ਨੇ ਬੋਲਦੇ ਕੋਈ ਨਹੀਂ ਜੇ ਇਹ ਫਿਰ ਇਹਨਾਂ ਵਿਚਾਰਿਆਂ ਥੱਕ ਜਾਣਾ ਤੇ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ ਤੁਹਾਡੇ ਚਿਹਰੇ ਇੰਜ ਦੱਸਣ ਡਿਆ ਨੇ ਮੈਂ ਸਰਗੀ ਤੱਕ ਵੀ ਲੱਗਾ ਰਵਾਂ ਤੇ ਕਿਸੇ ਨਹੀਂ ਹਿਲਣਾ ਸਾਰੇ ਖੁਸ਼ ਬੈਠੇ ਨੇ ਸਾਰੇ ਖੁਸ਼ ਬੈਠੇ ਨੇ ਖੁਸ਼ अल्लाह तुहानू खुश रखे इसे तरह ही खुश रखे मेरा मालिक घरां दे च अपनी खैर फरमाए ये हुण सिफारिशां शुरू हो गई तो वाकई 12 वज जाने ने तो हुण मैं तरला लेना वा मैं आखिरी सिफारिश मैंने पूरी करके तो उस तो बाद फिर बच्चे की दस्तारबंदी करनी है ये हुण सारे तुसीं इंज ही करदे रहे सिफारिशां ते टाइम वावा लग जाना मैनू तो कोई भार नहीं अलहमदुलिल्लाह तुसीं थक गए हो मैनू भार मैं नहीं थकदा हुंदा मैं वो बंदा वां जिन्हें माँ के कदम धो के पीते ने मैं जिस मैदान भी जावा अलहमदुलिल्लाह मेरी माँ दुनिया तो नहीं भी लेकिन दुआवां मेरे नाल ने अलहमदुलिल्लाह मेरा बाप दुनिया तो नहीं भी लेकिन दुआवां मेरे नाल ने आ मेरा वीर बैठा मेरा बाप है दुआवां मेरे नाल ने मैं दुनिया के किसी कोने से भी जाना लख मौलवी बैठा होवे
اتنے بھی الحمدللہ گج کے انجی میں پڑ تے میدان جتنا وا کیونکہ جس بندے نے اپنے ماپیاں نو راضی کر لیا رب انہوں بڑیاں شانہ دیتی آ جائے جس بندے نے خوش کر لیا اللہ دی قسمیں ماں باپ نہیں جے لب دے دنیا دی ہر شے لب جاندی جو بھرا نہیں جے لب دے چھوٹیاں چھوٹیاں گلاں تو ویر ویراں نال رس پیندے نے میرے نبی نے فرمایا لوگوں بھرا ہٹیاں تے نہیں جے وکدے اوے بھرا دکاناں تے نہیں جے وکدے نکیاں نکیاں گلاں تو بھرا بھراواں نال منہ وٹ لیندے نے نکیاں نکیاں گلاں تو پتر ماں باپ نال منہ وٹ لیندے نے میرے نبی نے فرمایا حضور جدو ماں دی قبر تے گئے نا تے میرے پاک محبوب دیاں ڈیکاں نکل گئیاں صحابہ نے پوچھا سونیا تسی تے خاتم المرسلین ہو تے تسی بھی رو پائے ہو فرمایا تانوں ماں دی ٹھنڈک دا کی پتہ ہو فرمایا تانوں کی پتہ ہوئے ماں دیاں دعاواں چ ٹھنڈک کی ہے تے ماں دے ساماں چ کنیاں ٹھنڈیاں صداواں نے کنیاں ٹھنڈیاں صداواں نے تانوں کی پتہ ہوئے باپ دا کی مقام ہے جنہ دے زندہ نے قدر کر لو اللہ دی قسمیں قدر کر لو جنہ دے زندہ نے میں اکثر لوکاں نو کہنا نوے ساری زندگی گزر جاندی ہے ساری زندگی اسی لوکاں دے ہاتھ چومدے رہے ساری زندگی وہ کدی اپنے پیو دا بھی ہاتھ چومیا کرے جنہیں تینوں پال کے ایڈا وڈا کیتا ہے علماء بیٹھے نے میری گل غلط ہوئے تو میں ذمہ دار ہاں علماء بیٹھے نے اللہ دی قسمیں میرا ویر ہے چھوٹا میرے چاچے دا بدر میں کدی چاچے دا نہیں سمجھا میرا سکا ویر ہے چھوٹا کاری سعید ہے اگلے دن علماء اتھے فوتگی دے گیا سن تے میرے جدو ہاتھ چومے نا سعید نے تے 4-5 کول بندے کھلوتے سن ایک بندے دے اتھروں آ گئے انہیں آکھیا ویکھو جنہ دے کار علم ہوندا ہے رب عمل بھی دے چھڑدا ہے اپنے آپ نو ذرا نیواں کر کے ویکھ تے صحیح میرا رب تینوں اچھا نہ کرے تے گل کری اپنے آپ نو نیواں تے کر جے تینوں اللہ اچھا نہ کرے تے گل کری ساری زندگی اساں ویکھے نے کون ہے جی پیر آستانہ عالیہ دھرتی تک شریف دا پیر آ رہا ہے فلانا پیر آ رہا ہے ٹمکانا پیر آ رہا ہے اور فلانے آستانے دا پیر آ رہا ہے پڑھے پاویں نماز بھی نہ میں پیراں دا نوکر ہاں میں پیراں دی گل کر رہا جڑے پیر نے نا اصل پیر باشرہ پیر جڑے حضور دی سنت رکھی تے نماز پڑھ دے نے انہاں دا میں پوش بردار ہاں گل میں انہاں دی کر رہا جڑے پیر نے پوچھو اے تسی بڑیاں خدمتاں کر دے ہو انہاں دے اگے پیچھے ہوندے نے ہاتھ چومدے نے اے علماء کم از کم 4-5 مولوی پڑھے لکھے بیٹھے نے میری گل دے ذمہ داری دین گے دنیا دی کو حدیث کڈ کے مینوں وکھا دیو جتھے اے لکھیا ہوئے کہ تیرے باپ تے تیری ماں نال وڈا تیرے پیر دا مقام ہے تیری ماں تیرے سب تو وڈا پیر ہے تیرا باپ تیرا سب تو وڈا پیر ہے جڑا تیری خاطر سارا دن مزدوریاں کردا ہے سارا دن محنتاں کردا ہے دابڑے چکدا ہے لوکاں دیاں گالاں کھاندا ہے پریاں پنچایتاں وچ جاندا ہے تینوں جوان کرن دی خاطر تینوں امیر کیڑا باپ ہے دنیا دا جدی خواہش ہے نہ ہوئے کہ میرا پتر امیر ہوئے کیڑا بندہ ہے تیری خاطر تیرا باپ کی کردا ہے اے لوکاں دے ہاتھ ساری زندگی چومنا ہے کدی اپنے باپ دا بھی چوم کے اور میں تانوں ایک نسخہ دین لگا جے اے سن لو دھیان نال میں نسخہ دین لگا جاندا بندہ بیمار ہوئے تے حکیم نسخہ دیندا ہے گرنٹی والا نسخہ حکیم وہ دیندا جڑا انہیں ازمایا ہوئے وہ کہندے ازمودہ نسخہ جے کرو تے کامیاب ہو گے اے میں تانوں ازمودہ نسخہ دین لگا سارے بندے سن دیو پے جڑا بندہ کہندا ہے میرے گھروں پریشانی نہیں مکدی میرے گھر دولت کوئی نہیں میرے گھر برکت کوئی نہیں میرے گھروں لڑائی نہیں مکدی میرے گھر پریشانیاں بیماریاں نے گھیرا کر لیا ہے جڑا بندہ کہندا ہے دنیا تے میں بڑا پریشان ہاں میرے کاروبار دی سمجھ نہیں لگدی پریشانی ہے میں نسخہ دین لگا اگر نہ کامیاب ہوئے تے کاری خلیل احمد جامی کی تو دوروں نہیں آیا میرے ویر کو میرا نمبر ہی تھے میرے سارے پراہاں کو پہار شد بیٹھا ہے سارے کو میرا نمبر ہے نمبر لے کے بے شک فون دے ہوتے میں نے گالا کٹ نہیں آکھی ہمیں جامی صاحب بکواس کر گیا سو لیکن ازمائش شرط ہے پہلو میرا نسخہ ازما لئی بعد میں تیری ہر گل سنن واسطے تیار ہاں جڑا بندہ کہندا میرا مسئلہ نہیں حل ہوندا 41 دن صبح اٹھ کے اگر تیری ماں تے باپ دوویں زندہ نے یا دوواں وچوں ایک زندہ ہے انہاں دے ہاتھ چوم کے کام تے جایا کر 41 دن اے وظیفہ کر لے خدا دی قسم رب ساری مشکل حل کر دے نہ گل پوری ہوئی تو مینوں کنوں پھڑ لئی انہاں ماپیاں دی دعا لے ہوئے انہاں دیاں ہاں ہی نکل دیاں نے تو موبائلاں دے دھیانے لگا رہنا جدید دور ہے بی بی آکھے خبردار جے تو پیو دے سامنے لے آندا نا فروٹ میں تیرا کم خراب کر دینا ہے اس سونے آقا دے صحابہ والویخ جنہ نے آکھیا بیویاں نو انہاں آکھیا نبی پاک دے قدمہ تو جان قربان ہے
حضرت حنزلہ وال ویخ رات نو شادی ہوئی ہے تازی شادی ہوئی ہے حضور نے فرمایا جہاد تے جانا انہیں بیوی چھڑی جہاد تے ٹر گئے نے تیرے ماں باپ دا اے شان ہے میں کسی دی توہین نہیں کر لیا گل غلط ہوئے تو میں ذمہ دار ہاں باپ تے ماں دے قدمہ تو لکھاں بیویاں قربان تو اپنے آپ ایمان کھلار کے ویخ رب دی قسمیں بیوی بھی تینوں کچھ نہیں آکھنا انہیں بھی تابعدار ہو جانا ہے انہوں جدو پتہ لگ گیا نا کہ میرا بندہ بندے دا پتر ہے بندے دا انہیں آپ ہی سیانے ہو جانا ہے تو جی انہوں پتہ ہے میں دبکہ مارنی ہے ایک دبکہ مارنی ہے 10 وری تے کم دا ہے وہ اپنے باپ تے نقص کھڑنے ہیں جنہیں تینوں پال کے جوان کیتا ہے وہ دے وچ عیب لبنے آج جو باپ وڈیرا ہویا ہے آج جو بیوقوف بن گیا ہے جدو چھوٹا جیسے تیرے نخرے ناد ویندا سی تیرا باپ کیڑا دنیا دا باپ ہے جڑا چند ہے کہ میرے پتر دے داندے چ درد ہوندی رہے تے ساری رات باپ پاسا پرتا کے ویکھے بھی نہ اللہ دی قسمیں باپ دی پہلو نیندر اڑدی ہے اور تو چھوٹا جہا ہوئے تیرے کانے چ پیڑ ہوئے تے اونا چر تیرے باپ نو نیندر نہ آوے جنہ تیرے تینوں سکون نہ آ جائے تے تو جدو جوان ہونے تے پھر باپ نال بولنا چھڈ دیندے اتھے گئی مسلمانہ مسلمانی تیری اے گلہ نے ساڑیاں یاد کرنا لیاں نال دے پنڈوں پیڑ اٹھ کے آ جائے نا پیڑ انہوں اگے پیچھے بندے ہون گے اگے پیچھے چمن گے ہاتھ چمن گے سجے کھبے چادراں وچھان گے اپنی مسجد دا امام جڑا سونے نبی دا قرآن سناندہ ہے تے میرے پاک محبوب دی حدیث سناندہ ہے وہ 30 سال لنگ جانا سی وہ دا ہاتھ نہیں کدی چومیا ہاتھ چومنا تے دور دی گل ہے سی جتی پا کے مسیتوں پورے باہر بھی نہیں نکل دے تے مولوی دے عیب لبن لگ پہ نہیں آج کل دی تے امامت بڑی اوکی میں تے رب دا شکر رو کے دا کرنا اللہ سونے میں 8-9 سال ہو گئے نے اس کام تو میں بچیا نماز الحمدللہ میں پڑھنا 8 دن ہی جائیدہ ہے روب نال ممبر تے بیدہ جمعہ پڑھائی دا پاسے ہوئی دا ہے ایمیں اگے پیچھے ہوندے پھر جنہوں نے خطرہ ہے کہ جے ناراض ہو گیا تے انہیں جمعہ ہی نہیں پڑھانا ہونا کیوں جی سلطانی صاحب رب دی قسمیں دن 10 روپیے نہیں اگلے دن میں واقعہ بندہ گواہ بیٹھا جے اگلے دن مولوی صاحب گھر ستے سن ساری رات بیچارہ مولوی محفل تے گیا ستا پہ آیا ایک بندہ دم کران آیا تے وہ بیچارے دی بیوی انی گل کہہ بیٹھی کہ نا سرگی والے آئے نے تے آؤندیاں جماعت کرائی ہے تے قاری صاحب جڑا جماعت کرا کے سو گئے نے تے بابا جی تسی تھوڑی دیر ٹھہر کے دم کران آ جا جے وہ جا کے ویلی چ بہ کے وہ تبرلے بولے نے اس کتی دے بچے نے تے آکھن لگا میں مولوی نو تنخواہ نہیں دینی اے کیڑا مولوی ہے وہ میں بوئے کے گیا تو بیبیاں دی دم نہیں کرنا انہاں مولوی ستا ہے انہوں پاگل دے پتر نو یہ نہیں پتا کہ میں کدے خلاف پہ بولنا میرے نبی دے مسلے تے کھلون والے امام دی قدر کچھ نہیں آ تے حضرت با یزید بستامی کو پوچھ ازیاں نے ساڑے مولوی دم نہیں کرنا آسا تنہا ہی نہیں دینی آسا دانے نہیں دینے کھا کھسمہ دا سر نہیں دیندہ تے نہ دے اللہ دی قسمیں 7,000 دا میں سوٹ پا کے بیٹھا 7,000 دا اس ٹائم 26 لاکھ دی گڈی میرے تھلے وے پنڈ میرا مکان جا جنہیں نہیں ویکھا جا کے ویکھ لوے دنیا دا ساڑا کاروبار کیڑا ہے اسی نوکرہ مصطفیٰ دے پیر دی ٹھوکر تے ماریا تیرے ورگے بندیاں نو اللہ دی قسمیں نالے دنیا عزتہ کر دیئے نالے ہاتھ چوم دیئے نالے پیسے دین دیئے کیونکہ اسی مصطفیٰ دے کمی ہیں اور کسے گل تے کدی فخر نہیں کیتا سانو جو کچھ ملے ہے ایس نبی پاک دے مسلے دا صدقہ ملے ہے ہن گل شروع ہو گئی میں تنوں ایک گل سنا دیاں تواڈے کالووال دا بندہ جڑا چودھری ہے نسلی چودھری مسجد دا امام وہ گھر ٹر جائے یا وہ ڈیرے تے ازما کے ویکھیا جائے گلاں پرے پچائے دیاں نے اب بابے پسند کرن گے جڑیاں میں گلاں کرن ڈیا چودھری دے ڈیرے تے ٹر جائے نا مسجد دا مولوی علامہ سعید صاحب اس پنڈ دے خطیب نے اپنا ولی صاحب اس پنڈ دے خطیب نے سیدی صاحب اس پنڈ دے خطیب نے کسے چودھری دے ڈیرے تے ٹر جان ازما کے ویکھ لیا جائے چودھری جدے 1000 بندہ نوکر ہے 10-20-50 بندے وہ اگے پیچھے ہوندے پھر دے نے نسلی ہوئے وصلی نہ ہوئے میں گل پہلو کرنا پیا جڑا کھو کے چودھری بنیا وہ دی گل نہیں جڑا نسلی خاندانی ہے وہ دے ڈیرے تے مسجد دا امام جائے اللہ دی قسمیں جے انہیں اٹھ کے جگہ نہ دیتی تو منو کنو پھڑ لیں اٹھ کے جگہ دے گا انہوں کو مولوی صاحب چودھری صاحب تو اڈے دے 10-12 نوکر نے ایک مولوی صاحب مسجد دے آئے تسی اپنی تھاں انہوں اٹھ کے دین ڈائے اٹھ کے ملن ڈائے تو ہی دے آپ بڑے بڑے چودھری ہو تو اڈے دے 10-15 نوکر نے ایڈی کیوں عزت کر دے ہو واقع دا چپ کر رہے نمک اللہ میں مولوی نو نہیں ویندہ پیا میں تے پاک نبی دا مسلح پیا ویکھنا
میں تے حضور دے مسلے دی حیا پہ کرنا وہ حضور دے مسلے دی انی حیا کرے گا پوچھ انہاں نو جنہ قدر کیتی ہے میرے رب نے انہاں نو کڈیاں شاناں عطا فرمائیں کنے مقام عطا فرمائے میرے رب نے انہاں نو کڈیاں عظمتاں عطا فرمائیاں نے کی پتہ ہوئے انہاں کملیاں لوکاں نو کی پتہ ہوئے انہاں چلیاں لوکاں نو ذرا دین والے پاسے قدم چوک کے ویکھ اللہ دی قسم رب تیرے گھر وچ رنگ نہ لائے تے گل کر لیں اج تو ازمالا ہے میری گل اج تو ازمالا ہے میرا بھرا وڈا بیٹھا ہے وڈے تو چھوٹا ہے وڈا بھرا ہے میں قسم چکا لو مسیتے کھلار کے ایتھے بیٹھا ہے اللہ دا گھر ہے پوچھو میں جدوں ملنا میں بھرا دے ہاتھ چومنا باپ ماں باپ تے ٹور بیٹھے ہیں نا میں بھرا دے ہاتھ چومنا جدوں ملنا عالم دین کوئی نہیں کسی مسئلے دا مولوی نہیں حکیم صاحب نے اس واسطے ایک دوجے دی قدر کریا کرو جدو قدر کرو گے نا وڈے بھرا دا شان پیو ورگا پر بھرا بھی پیو بن کے وکھائے نا کیا بات ہے سبحان اللہ جو انہوں چھوٹا حیا کرے تے وڈا نہ کرے یہ بھی تے گل نہیں نا ایک دوجے دا درد رکھو ایک دوجے دی محبت رکھو جنہ دے ماپے زندہ جے خدا دی قسم راضی کر لو دوبارہ نہیں جے لبنے آ بیٹھا بھرا ماں ٹور بیٹھا نو میں لب کے وکھائے ساری زندگی ترلے لینے نے نہیں لبنی جدن ماں تو آندرہ سڑنیاں نے گھروں نکلے گا پرا قبر تے ٹر جائے گا کی کرے گا ایک باری جدو ماپے ٹور گانے جے دوبارہ نہیں لبنے انج دا توفہ جے انہاں پرت کے نہیں لبنا انہاں دی دنیا تے ہوندیاں قدر کر لو اور دنیا تے ہوندیاں قدر کر لے خدا دیا بندیا ساری زندگی پیران دے ہاتھ چومنا ہے کدی اپنے ابے دا ہاتھ چومنا او جڑا تیرا سب تو وڈا پیر ہے میں ادھر سلطانی صاحب گل کی تھی اتھے اور بندہ ایک بولیا مجمع دے وچوں میں آئی گل کرن دیا سا میں کہا میں تیرے مجمع دا ہاتھ کھلا کرا دینا ہے 5000 بندہ مجمع دے وچ بیٹھا میں کہا میں انہیں ہاتھ کھلا کرا دینا ہے پورے مجمع دے وچ ہاتھ کھلا کر کے میں نے دسے تواڈے وچوں کیڑا بندہ جڑا صبح اٹھ کے کام تے جان لگے اپنے ابو دے ہاتھ چومدا ہے اونج تسی آندے ہو ہم غلام رسول میں موت بھی قبول ہے ہم حضور کے غلام ہیں ہم کملی والے آقا کے غلام ہیں تے میرے نبی دے صحابہ دے سن جتھے حضور دے قدم لگ جاندے ہیں صحابہ اس مٹی نوں چومدے سن سبحان اللہ حضرت جابر بن وقاص کی گل نہیں ہے سنی ساری زندگی کنے سال گزرے بیمار رہ سن ساری زندگی کنے سال حضرت ابو ہریرہ فرماتے ہیں بیمار دوائیاں لے لے کے تھک گئے جدوں اک گئے تے تھک گئے ایک دن انج کر کے کھلو کے کہندے نے سونیا جے اجازت ہوئے تے میں ذرا اپنے ابو نوں نہ ملاواں میرے ابو یمن ہوندے نے حضور نے فرمایا دل کردا تے جاؤ مل کے آؤ بیماری دی دوائیاں لے لے کے تھک گیا صحابی نبی دا جدوں اپنے باپ نو ملن گیا تے جاندیاں سار باپ دے ہاتھ دا بوسا دیتا ہے اٹھا تفسیر ابن شام اٹھا باپ دے ہاتھ نو جدوں بوسا دیتا ہے پیو دا ہاتھ چومیا ہے تے پیو دی خوشی نال آنسو نکلے پھڑ کے سینے نہ لایا رب دی قسم ساریاں بیماریاں دور ہو گئی جتھے طبیب تھک گیا سن اتھے باپ دی دعا نے رنگ لے آندا ہے عمل کریے تے سواد ہوندا ہے اگر اسی عمل کریں گے تے مزہ آئے گا جی عمل نہ کیتا تے کچھ بھی پلے نہیں پینا ایک دوجے دی قدر کر اے جڑے بندے درس پڑھے نے انہاں نوں پوچھو شیخ سعدی رحمت اللہ فرماندے نے نہاد شاخ پر میوہ سر بر زمین فارسی دا شعر ہے میں ترجمہ کر دینا آپ فرماندے نے اوے پنڈاں دے شہراں دے رہن والے ہو کدی پھلدار درخت دے کول جایا جے نہاد شاخ پر میوہ سر بر زمین درخت وال ویکھیا جے جڑے درخت انج سیدھے ٹانی ہوے گی نا اوتاں او دے تے پھل تھوڑا ہوے گا جڑی ٹہنی زمین وال چکی ہوے گی اونچی نالوں او دے تے پھل زیادہ ہوے گا نہاد شاخ پر میوہ سر بر زمین فرمایا دوجے نالوں میوہ چوکھا لگا ہوئے گا جڑی ٹہنی چکی ہوئے گی او دیتے پھل کھلی نالوں زیادہ ہوئے گا اپنے آپ نو چکا کے ویکھتے صحیح میرا رب تیرے تے کنے فضل فرما دیتا ہے اور دعا کرنے ہیں جس بچے دی دستار واسطے اج شاہ زیب اختر اے میرے ویر دا بچہ قرآن دا حافظ بنیا ہے اللہ اس بچے نو عالم دین بھی بنائے انہوں میں لے گیا سا میرے رب میری لاج رکھیے قرآن دا حافظ بن گیا ہے انشاءاللہ اگو میری کوشش ہے کہ عالم دین بنے گا حضور دے دین دا کم کرے گا دین دا نوکر بنے گا اور اللہ اپنے ویر دا صدقہ جن سارے مسلمانہ دے بچیاں دے سینے دے اندر علم قرآن دی شمع روشن فرمائے جڑیاں گلاں پڑھیاں سنیاں کیتیاں نے اللہ کرے سانو دے رب عمل دی توفیق عطا فرمائے صدا دینے آئے تھے صدا کر چلے صدا دینے آئے تھے صدا کر چلے
خوش رہو اے کالو والو والو ہم دعا کر چلے